تے ملے نے تے ویکھیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی پیاری زوجہ میری اور تہاڈی ماں سیدہ عائشہ فرماندیاں نے اس بندے نے نبی دی ذات تے جھوٹ بولیا ہے جڑا آندا ہے کہ محبوب نے معراج والی رات اپنی اکھاں دے نال اپنے رب نو ویکھیا ہے تے محبوب فرمایا کردے سن او تے نور ہے تے میں نور نو کیویں ویکھ سکدا ہاں کل قیامت والے دن رب نو ویکھیا جائے گا فرمایا لم یلد ولم یولد ویکھنا ویکھیا کوئی نہیں تے جدا ہونا تے بڑی دور دی گل ہے رب دے نور دے حصہ ہونا تے بڑی دور دی گل ہے میرے رب نو محبوب نے اپنی دنیا دی اکھاں نال ویکھیا بھی کوئی نہیں فرمایا محبوبہ سنیا اعلان فرما دو نا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد محبوبہ سنیا اعلان فرما دو پھر قل کہہ کے اعلان کر کے اس قوم تے لوگاں دے عقیدے دی اصلاح فرمائیے سورۃ القاف 16واں پارا آیت مبارکہ نمبر 110 فرمایا محبوب جی زبان نبوت نو کھولیے تے حرکت اندر لے آئیے یا اللہ کی کہاں فرمایا قل تسی کہہ دیو یا اللہ کی کہاں فرمایا قل انما محبوب جی تسی فرما دو او دنیا کا نات دے لوگوں میرے مسلمان بھائیو علماء کرام کو سوال کیتا کرو قرآن دی آیت پوچھی کرو حدیث مصطفیٰ پوچھی کرو کتاب دا حوالہ منگیا کرو قرآن دی آیت دا ترجمہ پوچھیا کرو فرمایا محبوبہ سنے اعلان فرما کے کہہ دیو نا اتنے دنیا تے رولے پہ گئے مذہب تے مسلک تے جماعتاں تے گروہ بندیاں تے فرقے بن گئے قرآن دا فیصلہ ہے فرمایا محبوبہ سنے قل تسی کہہ دیو نا یا اللہ کی کہاں فرمایا انما قل انما انا بشر مثلکم یوحا الیہ فرمایا محبوب جی اعلان فرما دو میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بشر بن کے آیا ماں بشر بن کے آیا ماں محبوب جی کئی عاشق تے پروانے توڑے اندے آن گے جڑی توڑی عقیدت اندر تے محبت اندر بڑے بڑے دعوے کرنگے تے تسی کہہ دیو توڑی من جان گے توڑے عاشق نے توڑے منن والے نے کہہ دیو نا قل انما انا بشر مثلکم میں توڑی طرح دا انسانا میں نہیں آندہ قرآن آکھ رہا ہے کہ نبی پاک علیہ السلام تے اتراں جدوں کی تے مشرکین مکہ نے کہ اللہ نے کوئی رسول تے نبی بھیجنا سی تے فرشتیاں تو بھیجدا مشرکین مکہ آندے نے ابو جہل آندا ہے کہ تسی نبی بن کے آئے ہو ساڈے وچوں آ گئے ہو اگر اللہ نے کوئی رسول تے نبی بھیجنا ہوندا تے آسمان تو فرشتے کو نازل کردا کوئی نوری مخلوق ہوندے ساڈے وچوں ہی بشراں دے وچوں ہی انساناں دے وچوں اللہ نے نبوت رسالت رکھ دتی ہے فرمایا محبوب جی تسی کہہ دیو نا میں بشر ہی ہوں پر سید البشر ہوں میرے محبوب دی شان اور مقام اعتراض بھی کیتا جاندا ہے اے باپی تے حدیث نعوذ باللہ من ذالک حضور نو اپنا جیسا سمجھدے نے آئی حدیث پاک سنیے تے میرا ایمان میری محبت میری دعوت میرا مسلک میرا عقیدہ میرا پیغام نوٹ کر کے لے جائیے روایت سن نبی داؤد اندر کتاب الفضائل اندر میری اور تہاڈی ماں سیدہ حفصہ حضرت عمر دی بیٹی رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے ایک دن میرا تے حضرت صفیہ حضور دی دوسری بیوی آقا کریم دیاں 9 بیویاں تے 2 لونڈیاں 11 بیویاں میرے نبی دیاں جو رشتے اندر میری اور تہاڈیاں روحانی ماواں لگدیاں نے سیدہ صفیہ تے سیدہ حفصہ دا آپس اندر ناراضگی بن گئی تو تکرار ہو گیا تے سوکنا نے آپس اندر سیدہ حفصہ رضی اللہ تعالی نے کہا ہے اے صفیہ اللہ نے سانو بڑی شان عطا فرمائیاں نے میں بیٹی عمر دی تے عمر نبی دا صحابی میں بہن عمر عبداللہ بن عمر دی تے عبداللہ بن عمر حضور دے صحابی تے اسی قریشی تے 7ویں پشتے جا کر کے میرا تے میرے باپ دا تے نبی پاک دا خون جا کے ملدا ہے یعنی اسی رشتہ دار بھی لگنے ہاں تے تو او یہودن قبیلے دی جناب موسیٰ تے ہارون علیہ السلام دے نال تیرا سلسلہ نسب جا کے ملدا ہے لہذا ساڈی شان بڑی ہے تے ساڈے نال تو تکرار نہ کیتا کر سیدہ صفیہ رضی اللہ تعالی عنہ پریشان ہو گئیاں غمگین ہو گئیاں کہ حضرت حفصہ مینوں جملہ نہیں سی کہنا چاہیدا میں اپنا خاندان کنبہ قبیلہ رشتہ داریاں تے مذہب چھڈے نے حضور دی وجہ تو حفصہ نے مینوں تانا مارے ہے اچانک حضور علیہ السلام تشریف لے کر کے آ گئے فرمایا اے صفیہ خیر تے اج پریشانی دے عالم اندر چہرے تے پریشانی دے اثرات نے فرمایا محبوبہ سونیا او عمر دی بیٹی آکر سوکنا سن تے سوکن ہی ہوندی ہے اگرچہ نبی دے گھر چ کیوں نہ ہوئے تے حضرت صفیہ نے غصہ کڈیا فرمایا اللہ دے رسول جی او عمر دی بیٹی نا نہیں لے حضور نو سمجھ آ گئی کہ حفصہ نال کوئی گل ہوئی ہے فرمایا صفیہ کی بنے فرمایا اللہ دے رسول جی حضرت حفصہ نے
مینو یہودن دی اولاد کیا ہے تو میں پریشان ہو گیا کہ جملہ حفصہ نو کہنا نہیں سی چاہیے. فرمایا صفیہ اس گل دی وجہ تو پریشان ہے؟ جی یا رسول اللہ اس وجہ تو پریشان ہاں. حضور نے پتہ کی فرمایا؟ فرمایا اے صفیہ اگر حفصہ نے گل کہہ دیتی سی بطور تانا ہی تے تو حفصہ نو یہ جواب کیوں نہ دیتا کہ میں اس محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بیوی ہاں، میں اس خامن دی بیوی ہاں، میں اس شور دی بیوی ہاں جس شور ورگا، جس خامن ورگا، جس بشر ورگا اللہ نے کائنات وچ بنایا ہی کوئی نہیں.